دو دا دشمن، ایک مولویاں دا ایک جٹا، ہاں کساناں دا دشمن، انہاں تے خرچے ہی انہیں اینے پا دیتے نے، انہاں دا خرچہ فصل چوں پورا ہی نہیں پیا، تائیوں تے آٹا ہن ودیا کھڑا ہے، کس پا گیا کھڑا ہے پتر، یہ پچھوں ذرا سختی ہوئی ہے، جدو کڑک چوکھی ہوے تے آٹا سستا ہوتا ہے کہ نہیں؟ تو پھر آپ جنوں پینڈو آنے نا سارے احسان کرنا، چنگا بندہ وہی ہوتا ہی جڑا اپنے موسم نو یاد رکھے، وہ بڑا ہی کمینا ہوتا ہے جڑا اپنے موسم نو آکھے پیڑا پیڑا پیڑا۔ خدا دی قسم حضرت سیدنا ابراہیم خلیل اللہ سبحان اللہ، ابراہیم خلیل اللہ علیہ السلام دے صدقے جاواں، گھر والی چھڈی، کوئی تھان ایسی جس تھان تے نہ چگے نہ آبادی نہ پانی نہ خوراک کا کوئی بندوبست نہیں، پر سونے نے حکم جو فرمایا سی کہ چھڈیا ہن نہیں ویکھیا کی بنے گا نال کی کھان گے، جانتے سن جڑا سونا حکم دین والا وے آپ کھوا لوے گا، میں کدے واسطے پریشان ہوا جڑا عرشاں فرشاں نو پیا پالنا ہے، یہ میرا پتر تے میرا اہل خانہ وہ واسطے کی ہے، صدقے جاواں غور فرماؤ، ابراہیم علیہ السلام چھڈ کے ٹر چلے نہیں، پچھوں بی بی پاک قرآن پانی دی طلب ہوئی، بی بی پاک اٹھیاں نے صفا مروا پہاڑیاں تے چڑھدیاں، کدی صفا تے جاندی ہے کدی مروا تے جاندی ہے، پانی نو ویکھن ڈیاں نے، پانی کسے پاسوں نظر نہیں آیا، صدقے جاواں بی بی پاک اتریاں جتھے پتر نو بٹھایا سی معصوم پتر دے نال ایک چشمہ نکلیا کھڑا وے جنوں زمزم دا آکھنا سبحان زمزم دا خوہ دا چشمہ نکل، ہن خوہ اس لیے چشمہ سی، کیوں پتہ کیوں؟ اس واسطے کہ ہن بی بی پاک پورا اتنے کوئی ڈول تھوڑے رکھے گا پانی پتہ رب سونے نے باہر ہی کڈ دتا، تے پانڈا جڑا رکھیا سی نا پانڈے وچ پانی بھریا، تو ہن گل سمجھی ہوئے توکل تے بھروسے وچ ماسا فرق آیا، ماسا کی کہ چشمہ جو نکل آیا ہے تے سوچن ڈے پئیاں بھر کے رکھ لواں، توجہ نہیں کی رب وحدہ لا شریک دے صدقے جاواں، بی بی پاک پانی بھریا بھانڈا تے خالق کے کائنات نے چشمے نو خوہ بنا دیا۔ رسول اللہ نے فرمایا جے ساڈی اما پانی نہ لیندی بھانڈے وچ تے زمزم دا خوہ قیامت تک چشمے وانگو پانی باہر چھٹتا رہتا۔ آکھنا سبحان اللہ۔ اور ماسا جب فرق آئے اس ذات دے اعتماد دے اندر، ماسا جب فرق آئے خوہ ٹھن ٹر گیا، اور غور فرماؤ بی بی پاک اتنے صفا دے کدی مروا دے چڑھ کے دوڑ کے آئی اگے زمزم دا چشمہ ابھرتا ہے پیا ہو، مولا کائنات نے ایسا مبارک پانی کٹ دیتا ہو جڑا خوراک دا کم بھی دیتا سی تے پیاس بجھاون دا کم بھی دیتا سی۔ رب سونے کے پیے ملیے تو بندہ پانی پیوے تو نہ رجے اس مولا دے کم، خوراک کھاوے تو نہ خریدے اس مولا دے کم۔ بندہ ایک بیماری ہوتی ہے جنہوں پڑ پانی آتے ہیں، وہ بندہ استسقا آتے ہیں، استسقا دی بیماری، وہ پانی پیندا جائے پیندا جائے پیندا جائے،
بندہ رجدا ہی جے چاہے سونا تو بغیر پانی تو رجا چھوڑ. ہوں غور فرما جناب ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والتسلیم نے صدقے جاواں چھڈ کے سہارا کر کے چلے گئے نے. عزت جیسی قیمتی شے سی، پتر جیسی قیمتی دولت مگر حکم ربی سی، قربانی دینی سی. اللہ سونے دے سہارے تے چھڈ چلے نے. ہن جن چکر بی پاک نے صفا مروا تے لائے سن، انہیں چکر حاجیاں نو لاؤنے پیندے نے. وہ جڑے خوہ تو بی پاک نے پانی پیتا ہے اپنے پتر واسطے لیا ہے، اس خوہ دا پانی بھی پیونا پیندا ہے. پانی بھی پیونا تے پانی بھی یہو جاوے جس مقصد واسطے پیو مقصد پورا ہو جاتا ہے. بیماری تو شفا بھی ملے جے شفا دی نیت نال مومن پیوے. آخو نا سبحان اللہ. زمزم دے پانی دی خاصیت جس مقصد واسطے پیو مقصد پورا ہوتا ہے. مومن ہوئے پیمن والا منافق نہ ہو. ہاں منافق دے پاویں سارا خوہ مکا جائے نا انہوں اور بیماری لگ جائے. فی قلوبہم مرض، جنہاں دے دلاں چ بیماری ہوے نا حضور دے دین دے خلاف، نبی پاک دے خلاف، انہوں زمزم ہور بیماریاں لاؤندا ہے. تے جس دے دل چ بیماری دین دے خلاف نہ ہوے رب انہوں زمزم نال ہی شفا دے سکدا. امام اہل سنت فاضل بریلوی آپ فرماؤندے نے میں گیا حج کرنے واسطے، گرمی بڑی اوتھے بخار چڑھ گیا، اکھاں ابل پیاں، تاپ ایڈا چڑھیا سخت تڑفا میں. تے فرمایا مینوں حدیث پاک یاد آئی کہ زمزم دا پانی جس مقصد واسطے پیو پورا ہوتا ہے. تو میں جا کے زمزم دا پانی دا ڈول کڈ کے نہ تے پیتا تے وکھیاں پاڑ کے پیتا، کیونکہ حکم رج کے پیو. تے میں رج کے پیتا تے کدھر گیا تاپ تے کدھر گئی بیماری تے کدھر گیا بخار. میں جناب کلے ہوتے نال سدا ہو گیا. ہوں غور فرما ایسا پانی مبارک کٹیا سونے رب العالمین مولا نے. ہوں اساں چڑھنے صفا مروا تے حج کر کے رب سونے نے اس پہاڑی تے دوڑایا کیوں ہے؟ اچھا گل سنو، گل سنو. ساڈے نبی پاک دی شان زیادہ ہے یا اما حاجرہ دی زیادہ؟ ساڈے نبی پاک کی شان زیادہ ہے. نبی پاک سرکار جنہ پہاڑیاں تے ٹرتے رہے اتے حج ساڈا اللہ سونے نے نہیں فرمایا اتے دوڑو. تے ایک ہی وجہ ہے جتھے بی بی حاجرہ پاک چڑیاں نے اتے حکم ہو گیا ہے صفا تے بھجو تے مروا تے بھی. مدینے پاک وچ بھی خوہ مبارک ہے، انہاں دا پانی بھی سبحان اللہ پانی انہاں نو بھی نبی پاک سرکار دی نسبت حاصل، پر زمزم نو پیون دا حکم نبی پاک دیتا ہے. وجہ چلیا رب سونے نے ایتھے ابراہیم علیہ السلام دے یقین نو سمجھاون واسطے اور مومن نو رب نال یقین رکھن دا سبق دتا ہے کہ صفا مروا تے چل تے اس بی بی نو یاد کر جیڑی بے سہارا سی ایک رب دے سہارے تے سی. اس نو یاد کر جدوں اس مولا نے انہوں رزق بھی دتا ہے